خوشبو آئی؟ اوہ دیکھو کداں اکھاں بلدیاں، جس طرح کوئی گڈی آ رہی اے، لائٹاں والی، بڑی وڈی وڈی لائٹاں والی، ہیں۔ تینوں کیہنے سمجھ کے کہیا سی اپر جا، ہیں؟ تینوں شرم نئیں آئی، ہیں؟ نئیں، ایدھر دیکھ نا، ڈمن جاندی اے۔ چل چک چک، کچھ نئیں ہوندا۔ چنگی بیگم لبھی اے، گند چکن۔ مینوں تاں پتا ای نئیں سی میری ویڈیو بنا رہے او۔ ارے ہن تاں پتا لگ گیا نا۔ دیکھو، مومو دا گند وی نا واش روم والا میرے تے چکوا دیندے او۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھرا ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک آں۔ تے اج دا ولاگ کردے شروع، تے اوہ وی مومو دے واش روم دے نال۔ خوشبو آئی؟ ساڈی مومو دا واش روم بیگم صاحب نے چک کے باہر سٹیا۔ صفائی تے اسی روز ای کردے آں، تے پر نا چھوٹی موٹی صفائی کری دی اے۔ اج نا زیادہ صفائی کرنی، کیونکہ نا مومو نے واش روم کیتا سی بیڈروم دے وچ۔ لو جی، چونے نے مینوں پھڑ کے نوا چھڈیا۔ جنا وی ہیگا نا چونا تے کرن والی آ، تے میں اج جن بن جانا۔ تسی کہنا پتا نئیں بی بی کوئی ہور آ گئی۔ میں ہن مومو دا نا واش روم تیار کر لاں۔ ریت لے کے آنی آں کڑاہی دے وچ، فیر اوہدا واش روم سمجھو کہ تیار۔ اوئے ہوئے، کوے بچے نوں کھا ای نہ جان، ایہہ بڑے چونگاں ماردے حرامی کوے۔ دوروں ریت لے کے آندی آ، مومو دا واش روم جیہڑا تیار ہو۔ ریت گلی سی، میں کہیا دھپے رکھ دینی تاکہ خشک ہو جائے گی نا، تے فیر اوتھے رکھوں گی کم برانڈے۔ سرف والا نا شربت تیار ہو رہیا، سرف ایکسل شربت تیار ہے۔ پین واسطے نئیں ہیگا، چارپائی دھونی اے، اوہ تسی سمجھیا کہ تہاڈے واسطے پین واسطے بنا رہی آں۔ جی واہ بیگم صاحب، کیا بات ہے۔ الیکٹرا، اج تاں توں چارپائی چوکس کر دتی ہے۔ چمک گئی نا، دیکھو کنی میلی سی ایتھے، چٹی تے دیکھو۔ ہاں، چٹی نکل آئی۔ ہاں، تھلے شاپر چٹا اوہ دکھا رہی اے سانوں، مینوں کملیا بنا رہی۔ لو، ایتھے تے نئیں نا شاپر لگا۔ ہاں، ایتھے شاپر نئیں سی لگا۔ لو جی، بیگم صاحب اج بہت محنت کر رہی ہن، بہت محنت کر رہی ہن، کیونکہ داد دے لائق اے اور شاباش دے لائق اے۔ ایہنوں شاباش وی دیاں گے۔ بیگم صاحب، تسی میرے پچھے دیکھ رہے ہونے، ایہہ دیکھو، بیگم صاحب نے دو چارپائیاں دھو لئیاں، اک اوہ وڈی چارپائی دھو لئی، ایہہ وی وڈی چارپائی اے۔ دیکھو کدے نکھردیاں پئیاں، نین دی اکھ ورگیاں ہو گئیاں تے اوہ کنیاں پیاریاں لگ رہیاں دھوتیاں ہوئیاں۔ چارپائیاں جیہڑیاں گلیاں سیگیاں تے میں کہیا چلو نا اندر کھڑی کر دینی آں۔ تے ایسے نا اسی شام the time ہو گیا تے ہن چارپائیاں دا ڈاہنیاں وا تے جیہڑیاں پہلے دھوتیاں سی اوہ تھوڑیاں خشک ہو گئیاں تے ہن ایتھے ڈاہوں گی تے ایہناں نوں میں چک کے رکھوں گی۔ ایتھے کھڑی کر دینے آں، فیر ساری رات پئیاں رہن گیاں تے ہوا لگو، صبح نوں دھپ دے وچ تھوڑی رکھ داں گے تے خشک ہو جان گیاں۔ فیر ایہہ کمرے چ رکھاں گے۔ ہن فی الحال برانڈے چ رکھاں تاکہ ہوا لگے۔ تے اج نا میں کم جیہڑا کیتا، میرا دل بڑا کر رہیا کہ مٹھی چیز کوئی بنا کے کھاواں۔ تے اج مٹھی دیکھو کی کی بنانی اے تے تہانوں وی دسوں گی اپنے بھین بھراواں نوں۔ مومو دیکھو ہن گلی جگہ تے گھر چ بیٹھی آ۔ میری جیہڑی اینی محنت کیتی اے نا چارپائیاں دی، ایہنے اپر بہہ کے تے ساری محنت برباد کر دینی آں۔ اوہ بیگم صاحب جیہڑی ہیگی، اوہ اوپر چڑھی پھردی ہن مومو نوں پھڑن واسطے۔ اوہ پھڑی، پھڑ لئی، پھڑ لئی کہ دوڑا رہی اتے؟ اوہ دوڑی نہیں، دوڑا رہی اوہناں نوں۔ چلو کوئی نہیں، واک کر لے، واک۔ لو جی، بلی اسیں پھڑ لئی اے۔ اس بلی نے سانوں پورا 1 گھنٹہ ذلیل کیتا۔ کھجی تے چڑھ گئی، کھجی توں فیر دیوار تے آئی، دیوار توں فیر کمریاں تے انج ہوندی ہوندی ایدھر آئی تے فیر اوتھوں بیگم نوں بھیجیا تے جا کے فیر اوہنے پھڑی۔ اوہ نال دے گھروں ایہہ اوپر چھت تے چڑھ گئی۔ ایہہ حال اے، اس واسطے اسیں باہر نہیں نکلن دیندے۔ تے کوئی لوک کہندے کہ بلی نوں ایہہ اندر گھر وچ رکھدے، صحن وچ تاں پھردی رہندی اے۔ میں کہیا اوتھے ہی صحیح اے۔ او جی بلی چک کے، بلی دی اکھاں دیکھ رہے تسیں اندھیرے چ کداں بلدیاں۔ بلی دا منہ سدھا کریں۔ او دیکھو کداں اکھاں بلدیاں، جس طرح کوئی گڈی آ رہی اے، لائٹاں دی، بڑی وڈی وڈی لائٹاں دی۔ ہیں، تینوں کیہنے سمجھ کیہا سی اوپر جا؟ ہیں، تینوں شرم نہیں آئی؟ ہیں نی، ایدھر دیکھ نا، بمن جاندی اے، تینوں ٹٹیاں لگن، تینوں شرم نہیں آئی؟ چارپائیاں میں دھو لئیاں واں، گھر دی صفائی وی کر لئی اے تے ہن مٹھی روٹی کھان دا دل کر رہیا سی، پر مہمان آ رہے ساڈے، اس لئی ہن میں ہانڈی روٹی کر لینی پہلے، کیونکہ ہانڈی روٹی پہلے ضروری ہوندی اے، کیونکہ مہماناں واسطے نا خاطر بن کے دینی چاہیدی اے۔ تے ساڈی مومو نے سانوں اج بہت تنگ کیتا۔ اسے دے نال سانوں دیو اجازت۔ خدا حافظ، خدا حافظ۔